آج تسی دیکھ لو ابراہیم علیہ السلام دی دعا، جھڑا بندہ پہلی وار ویکھ کے آیا ہے، دوسری واری ویکھن نو تڑپدا ہے، تیجی وار ویکھن نو ترسدا ہے، چوتھی وار تڑپدا ہے، پنجویں وار، ستویں وار، 10ویں وار، 12ویں وار، 14ویں وار، 18ویں وار، 25ویں دفعہ، 27ویں دفعہ، 29 چک والے 29ویں دفعہ، 30 31 32 33 34 35 36 37 دفعہ۔ اس واسطے اے گناہگار بیکار عاجز انکسار منظور 37 وار اللہ مکے مدینے لگیا ہے، دل اجے بھی تڑپدا پیا کہ کدوں 38ویں وار اللہ لے جائے گا۔ میرے دوستو، میرے عزیزوں، میرے بھائیو، اللہ سبحانہ و تعالی نے کیسا پیار مکے دا لوگاں دے دلاں دے اندر پایا، کیسی محبت اللہ پاک نے لوگاں دے دلاں دے اندر مدینہ پاک دی پائی ہے۔ اور میں تھے نبی علیہ السلام دی ذات پاک دا فرمان پاک یاد ہے۔ نبی علیہ السلام فرماندے نے، یا اللہ ساڑھے دل جو مدینے دی محبت پا دے، یا اللہ مکے دے نالوں بھی زیادہ محبت مدینے دی پا دے۔ تے اگلی گل بھی سنیا جے، یا اللہ میں کو اور دعا کرنا وہاں مکے نالوں دونیاں برکتاں مدینے نو عطا فرما دے۔ میرے دوستو، میرے پاک پیغمبر علیہ السلام دیاں کیسیاں پیاریاں پیاریاں گل۔ تو حضرت ابراہیم علیہ السلام دے الفاظ دیکھو، فرما میرے ابراہیم چھڑ کے آ جاؤ، انہاں نو اجاڑ دیا، چھڑ کے آ گئے۔ یا اللہ جی میں چھڑ کے آ گیا اللہ جی۔ تے اللہ سبحانہ و تعالی نے پھر ایک اور گل بھی سنو، مالک نے کڈا کرم فرمایا۔ آج اتھے رونقاں ویکھو، ان الصفا والمروۃ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فإن اللہ شاکر علیم۔ میرے پیارے پائی جان، میرے بڑی چنگے، میرے بڑی محترم پائی جان عبداللہ یاسین صاحب، اللہ انہوں نے مکمل شفا دے، اللہ پاک انہوں نے سارے معاملات ہی خیر کرے۔ کر صاحب تشریف لے آئے نے تے تسی بھی جلد جلد مسجد دے اندر تشریف لے کے آ جاؤ۔ مسجد دے اندر تھوڑا جا مجمع بھی اکٹھا ہو جائے، کر صاحب تقریر بھی صحیح طرح کر لیں تے جی میرے دوست احباب سیرہ دے نے سامنے تشریف لے آؤ، ادھر سامنے آ جاؤ۔ کر صاحب بھی ماشاءاللہ نماز دا کالی، تسی بھی سامنے آ جاؤ، کر صاحب تقریر شروع کرائیے۔ جی دوست احباب بار بازار دے اندر نے تے او بھی مسجد دے اندر تشریف لے آؤ۔ بھائی جان آ جاؤ سامنے۔ اور میں دعوت خطاب کے لیے دعوت دیتا ہوں شیر پنجاب، شیر پاکستان حضرت مولانا قاری منظور احمد صاحب و خرجہ والا، جو تو احباب دے سامنے ہم کلام ہون گے، حضرت مولانا قاری منظور احمد صاحب۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان ابراہیم کان امتا وقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم انا دعوت ابی ابراہیم۔ محترم مکرم سامعین، اللہ کریم نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا ہے، ان ابراہیم کان امہ، فرمایا کہ ابراہیم علیہ السلام کلے ہی جماعت سن۔ سبحان اللہ۔ اور دوسری جگہ اللہ کریم فرماتے ہیں میرا ابراہیم علیہ السلام بڑا وفادار سی۔ اللہ کریم نے ابراہیم علیہ السلام نو بڑیاں خوبیاں
اور بڑیاں عزتاں بڑیاں عظمتاں دے نال نوازیا سی۔ نبی علیہ السلام دے کول پوچھا گیا اللہ دے حبیب علیہ السلام اے قربانی کیا چیز ہے؟ پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا سنت ابیکم ابراہیم، یہ تواڈے باپ ابراہیم علیہ السلام دی سنت ہے۔ سبحان اللہ، جگہ جگہ تے 29 چک والیو، جگہ جگہ تے اللہ کریم نے ابراہیم علیہ السلام دی عظمت نو بیان فرمایا۔ اج تسی دیکھ لو فجر ظہر عصر مغرب عشاء ساریاں نمازاں دے اندر ابراہیم علیہ السلام دا تذکرہ ہو رہا ہے، درود پاک دے اندر۔ عید الفطر، عید الاضحیٰ، نماز جمعہ، نماز جنازہ دے اندر حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ ہو رہا ہے۔ ابراہیم علیہ السلام نو اللہ کریم نے بڑیاں عظمتاں دے نال نوازا، فرمایا میرا مواحد بندہ سی، میرا بڑا وفادار سی۔ اج پتہ کی اسی کہنے ہیں؟ اسی کہنے ساڈا فلاں بندہ بڑا وفادار ہے، بڑا ساتھی پیارا ہے، بڑا دوست ہے، بڑا بھائی ہے، بڑا عزیز ہے، بڑی محبت کردا ہے، بڑا پیار کردا ہے، بڑی وفا کردا ہے، بڑی خدمت کردا ہے، بڑی عزت کردا ہے، بڑا ادب کردا ہے، بڑا احترام کردا ہے، اور بڑا دھیان کردا ہے، اور بڑی توقیر کردا ہے، بڑی عزت کردا ہے، بڑا ہی میرا وفادار یار ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دے بارے پروردگار عالم رب ذوالجلال احکم الحاکمین، ساری کائنات دا شہنشاہ تے ساری دنیا دا بادشاہ ہو کے فرما رہے نے اللہ کریم میرا ابراہیم میرا بڑا ہی وفادار ہے۔ میرے دوستو کتنے بڑے اعزاز دی بات، اور اسی دنیا تے مثالہ دینے ہیں۔ فلاں خاوند بیوی دا بڑا پیار ہے، فلاں بچے اپنے باپ دا بڑا احترام کر دینے، فلاں بچے اپنی ماں دا بڑا احترام کر دینے، فلاں بھانجے ماموں دی بڑی عزت کر دینے، فلاں بھتیجے چاچو دی بڑی عزت کر دینے۔ اور یار وہ فلاں جڑا منڈا ہے نا وہ نانکیاں دا دادکیاں دا اتنا تابعہ دار ہے کہ کیا بات ہے وہ دی قسمت اور مقدر دی۔ میرے دوستو اتھے انسان دے بارے، بندہ بندے دے بارے بات کرے وہ اپنی جگہ تے وے، لیکن میں صدقے جاواں رحمان ہو کے تے انسان دے بارے بات کرے، معبود ہو کے تے اپنے بندے دیاں تعریفاں کرے۔ سبحان اللہ، کیا بات، کتنی بڑی بات۔ سانو اپنے مالک نال پیار ودھانا چاہیے۔ اسی مثالہ دینے ہیں، فلاں جوڑی ایڈی اللہ دے ولیاں دی جوڑی سی، شروع تو لگ کے اینڈ تک انہاں دا پیار محبت ایک دوجے نال ودھدا گیا، انہاں دی محبت ودھدی گئی، انہاں دا پیار ودھدا گیا۔ فلاں یار آپس دے اندر ایڈے وفادار سن، بچپن وچ دوستی لائی، جوانی آ گئی، بڑھاپا آ گیا، بڑھاپے تک بھی انہاں ایڈی ایک دوجے نال وفا کیتی ہے کہ سارا علاقہ انہاں دی وفا دیاں مثالاں دینا۔ مگر ساڈا کی حق بندا ہے؟ 29 چک دے دوستو ساڈا یہ حق بندا ہے اللہ نال پیار ودھائیے جیڑا پیار دا حقدار ہے۔ اگر اسی فجر ظہر عصر مغرب عشاء پڑھنے ہاں، تہجد دی دعا کریے، اشراق دی دعا کریے، اگر اسی پارا قرآن پاک پڑھنے ہاں، پورا سپارہ پڑھنے ہاں تو پارا پڑھیے، اگر پارا پڑھنے ہاں 2 پارے پڑھیے، اگر درود پاک نبی علیہ السلام دی ذات پاک تے 10 واری پڑھنے ہاں تے 100 واری پڑھیے، 100 واری پڑھنے ہاں 1000 واری پڑھیے، 1000 واری پڑھنے تے بے شمار واری پڑھیے۔ اگر اللہ دیاں حمداں تے ثناواں اسی 10 منٹ کرنے ہاں تے 15 منٹ کریے، 20 منٹ کریے، ادھا گھنٹہ، 35 منٹ، 40 منٹ، پونا گھنٹہ، پورا گھنٹہ، سوا گھنٹہ، 1.5 گھنٹہ اپنے مالک نال پیار وداؤ تے دنیا وچ بھی عزتاں پاؤ تے معاشر دے میدان وچ بھی عزتاں پاؤ۔ ساڈا یہ حق بندا۔ اج اسی اتھے گلاں آپس دے اندر کرنے ہیں، محبت دیاں ہونیاں چاہیے۔ او پتر شاباش تیری مہربانی، اللہ دا واسطہ ہے،
میرے دوستو ساڑی آپس دے اندر محبت پیار ہونا چاہیے، لیکن سب تو زیادہ ساڑی محبت دا حقدار پروردگار رب ذوالجلال احکم الحاکمین، رب العالمین محبت دا حقدار، اور سب تو زیادہ جہان دے اندر کائنات دے اندر نبی علیہ السلام دی ذات پاک سید الانبیاء علیہ السلام دی ذات گرامی نبی علیہ السلام دی ہستی مقدس پاک پیغمبر علیہ السلام دی شخصیت مطہر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عزت اور وقار والی ہستی کائنات دے اندر سب تو زیادہ محبت دی حقدار ہے۔ سبحان اس واسطے میں چند باتاں یہ تواڈے گوش گزار کرنا چاہنا، چونکہ تواڈی میرے نال بڑی محبت پرانی ہے۔ مینوں اج بھی یاد آ رہا ہے سید ایوب شاہ صاحب رحمت اللہ علیہ مناظر اسلام چوک دے اندر جلسہ ہویا، تقریباً آج تو 38 سال پہلے پروگرام بڑا عظیم الشان، سارا پنڈ بھی اکٹھا ہویا، پورے علاقے دے وچوں لوگ آئے، اور سید یعقوب شاہ صاحب رحمت اللہ علیہ ادوں کافی چھوٹے سن، مگر وہ بھی جلسے دے اندر بچہ ہو کے صفا وچھان دے اندر سی، دریاں وچھان دے اندر سی، بڑا کردار ادا کیتا۔ میرے دوستو چلے جانا ہے، ہر بندے نے چلے جانا ہے، ایسے کام کر جائیے، ایسی دنیا دے اتے مثال قائم کر جائیے کہ ساڑھے جان دے بعد لوگ مثالاں دین۔ میں پچھلے دنوں میں کراچی ساں، جدو میں نے اس بات دا پتہ لگا رانا علی حسن صاحب میرے برادر محترم دی امی جان فوت ہو گئیاں نے، میں نے تیسرے دن پتہ لگا، اگر میں نے جنازے والے دن پتہ لگ جاندہ ہو سکتا ہے میں کراچی تو پھر جہاز تے بہ کے واپس فیصل آباد ایئرپورٹ تے آ کے اتردا، مگر اللہ دی مرضی ہے، مالک دا فیصلہ ہے۔ 3-4 سال پہلے انہاں دے والد محترم رحمت اللہ علیہ دنیا تو چلے گئے۔ جدو رانا صاحب نے میرے نال گل کی تھی، فرمان لگے پا جی میرا تے گھر ہی خالی ہو گیا ہے، میرے دوستو سارے مل کے دعا کرو رانا علی حسن صاحب دے والدین دیاں قبرانو اللہ جنت دیاں کیاریاں بنا۔ ایک بندے نے بڑی گل کی تھی، وہ کہنا دنیا کا حسن ہے عارضی، دنیا کا حسن ہے عارضی اور دین کا حسن مستقل، دنیا کا حسن ہے عارضی اور دین کا حسن مستقل، اس سے خوش ہوتی ہیں آنکھیں، اس سے خوش ہوتا ہے دل۔ آج دنیا دا جڑا حسن ہے نا، اے دے نال اکھاں خوش ہوندیاں نے، اور جڑا دین دا حسن ہے او دے نال دل خوش ہوندا ہے، اور جڑا دنیا دا حسن ہے عارضی یہ ختم ہو جاندا ہے، جڑا دین دا حسن ہے اے جہان وچ بھی چمکدا ہے، قبرستان وچ بھی چمکدا ہے تے محشر دے میدان وچ بھی چمکے گا۔ اس حسن دی کوئی مثال ہی نہیں ہے۔ سانو دین دے نال وابستہ رہنا چاہیے۔ سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی ایک گل کرتے ہیں بڑی کمال، بڑی پیاری، وائے ناکامی مسلمانوں میں غیرت نہ رہی، پاس مذہب نہ رہا اور دین سے الفت نہ رہی۔ دین دے نال وابستہ رہو، دین نال جیڑا بندہ وابستہ رہندا ہے وہ ہمیشہ کامیاب اور ہمیشہ کامران رہندا ہے، انہوں کسے پاسوں میں شکست نہیں اللہ آن دیندہ جڑا دین دے نال وابستہ رہندا۔ میرے معزز محترم اور مکرم سامعین کرام،
اس تو پہلا میں ایک بات اور بھی تواڈے گوش گزار کراں. والدین بڑی عظیم نعمت اور بڑی عظیم دولت اور بڑا عظیم خزانہ اللہ کریم نے بڑھایا. باپ فوت ہو جائے نا پہلے ماں دے الفاظ ہوندے نے پتر نہ رو دھیے نہ رو میں جو زندہ ہوں میں تہاڈی امی بھی ہاں میں تہاڈا ابو بھی ہاں. پھر جدو انسان دی امی فوت ہوندی ہے ادو سمجھدا ہے اج دونوں کٹھے ہی فوت ہو رشتے ہی ہوئے. شفقت ماں دی زیادہ ہے اور شان باپ دا زیادہ ہے. مگر 29 چک والیو ایک گل تانوں دساں جدو ماں یہ الفاظ کہندی ہے نا پتر میں جو زندہ ہاں میں تیری امی بھی ہاں میں تیرا ابو بھی ہاں وہ پھر امی تے امی اگے ہی ہوندی ہے ابو بھی بن کے وکھا دیندی ہے بھاویں انہوں محنتاں کرنیاں پین بھاویں مزدوریاں کرنیاں. مگر جو پہلا ماں فوت ہو جائے باپ بڑی محبت اور بڑا پیار کردا لیکن باپ یہ نہیں کہہ سکدا پتر میں تہاڈا باپ تے ہاں ہی ہاں پر میں تہاڈی ماں بھی ہاں ماں نہیں بن سکدا. اگر ماں بن سکدا ہوندا باپ تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو کروں الوداع کرن لگیاں رو کے اے نہ فرماندے فاطمہ اگر تیری امی خدیجہ اج زندہ ہوندی تے تینوں آپ الوداع کر. یہ بڑا عظیم خزانہ ہے. ماپے بڑی وڈی نعمت نے بڑی وڈی دولت نے. تو میرے دوستو میرے عزیزو میں حضرت ابراہیم علیہ السلام دے بارے چند باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا. سیرت ابراہیم علیہ السلام دے حوالے اللہ کریم فرماندے تواڈے واسطے ابراہیم علیہ السلام دی زندگی جڑی ہے بہترین ودیا نمونہ میں بنا دیتا ہے. انہوں دا کردار انہوں دا کریکٹر انہوں دی جرت انہوں دی وفا انہوں دی غیرت انہوں دی عظمت دیکھو نا کتنا بڑا مقام ہے کتنا بڑا مقام ہے کہ اپنے باپ نو مسئلہ توحید سنا رہے ہیں اور اللہ کریم انہوں دا تذکرہ کر رہے ہیں صفت بیان کر رہے ہیں. بسم اللہ الرحمن الرحیم وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا. حضرت ابراہیم علیہ السلام دے الفاظ اور اللہ کریم تعریف کر رہے ہیں میرے ابراہیم دا واقعہ بیان کرو تے کہہ کنوں رہنے حکم کنوں دے رہنے نبی علیہ السلام دی ذات پاک. اے میرے پیارے محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم سونیو میرے ابراہیم دا تذکرہ کرو میرے ابراہیم دی سیرت بیان کرو میرے ابراہیم دا واقعہ بیان کرو میرے ابراہیم علیہ السلام دا کردار بیان کرو میرے ابراہیم علیہ السلام دا کریکٹر بیان کرو میرے ابراہیم علیہ السلام دی غیرت بیان کرو جرت بیان کرو. فرمایا انہاں دی گفتار دا تذکرہ کرو کردار دا تذکرہ کرو انہاں دا میرے نال پیار دا تذکرہ کرو. سبحان انہو کانا صدیقا نبیّا وہ میرا سچا نبی. سبحان آج ساری دنیا کہہ رہی ہے پاک پیغمبر علیہ السلام سچے سارے کہہ رہے ہیں مشرق والے مغرب والے شمال والے جنوب والے لیندے والے چڑھدے والے دکھن والے پربت والے پاک پیغمبر علیہ السلام سچے بڑے نے پاک پیغمبر علیہ السلام اچھے بڑے نے پاک پیغمبر علیہ السلام پیارے بڑے نے سونے بڑے نے بڑے جمیل نے بڑے حسین نے
محمد عربی بڑے عظیم نے، مصطفیٰ علیہ السلام بڑے نفیس ترین نے، سبحان۔ مگر ابراہیم علیہ السلام دے بارے اللہ کریم دا فیصلہ سن، انہو کانا صدیقا نبیا، میرے ابراہیم دا تذکرہ کرو، میرا ابراہیم میرا سچا نبی سی، بڑا پیارا نبی، بڑا سچا نبی۔ اگے اللہ نے انہوں نے کردار دا تذکرہ کی، اذ قال لابیہ یا ابت، جدو آکھیا انہوں نے اپنے باپ نو، یا ابت لم تعبد ما لا یسمع ولا یبصر، ابو جی انہوں دی کیوں پوجا کر دے ہو جڑے ویندے بھی نہیں، جڑے سن دے بھی نہیں، نہ نفع دے مالک نہ نقصان دے مالک، ابو جی انہوں دی پوجا کیوں کر دے ہو؟ کہن دا مقصد ہے سی ابو جی پوجا انہوں دی کرو، ابو جی پوجا انہوں دی کرو، جیڑا پوجا او دی کرو جیڑا ہر وقت سندا ہے، پوجا او دی کرو جیڑا ہر وقت دیکھدا ہے۔ ایک اللہ والے نے یہ ترجمہ بڑا کیتا ہے، پکار دے اللہ دے سوا کیڑے کیڑے، حشر تک جواب ہی نہیں دے سکدے جیڑے، تسی بھائی جی سانو دے دے وہ معافی، سانو ایک اللہ دا دربار کافی، جتھوں منگ دے آئے نبی ولی سارے، اساں اس درباروں دربار وارے، سارے نبیاں نے ایتھوں منگیا، مالک کائنات کو لو منگیا، ذوالجلال والے کرام کو لو منگیا، رب ذوالجلال کو لو منگیا، احکام الحاکمین دے کو لو سوال کیتا ہے۔ میرے عزیزو میرے بھائیو، ابراہیم علیہ السلام دیاں کیا باتاں سے، کیسا کردار، کیسا کردار۔ اللہ سبحانہ و تعالی فرما دے نے، اے میرے پیارے ابراہیم اپنی بیوی نو اور اپنے بیٹے نو جنگل بیابان دے اندر چھڑ کے آؤ، چھڑ کے آئے، جس وقت چھڑ کے ٹورے ابراہیم علیہ السلام دی بیوی دے الفاظ کی نے، کیا کوئی میرے کو غلطی ہو گئی، کس وجہ تو چھڑ کے جا رہے ہو، وجہ تے بیان کرو، دس کے تے جاؤ۔ آپ فرما دینے ربی امرانی، منو میرے رب نے حکم ہی اس طرح دیتا ہے۔ ہن ذرا ابراہیم علیہ السلام دے الفاظ سنے، جس وقت فرمایا میرے رب نے منو حکم ہی اس طرح دیتا ہے، تے ابراہیم علیہ السلام دی بیوی اسماعیل علیہ السلام دی امی جواب کی دیندیاں نے، جواب سن لو۔ جواب کی دیندیاں نے، انہوں دے الفاظ سن لو۔ اسماعیل علیہ السلام دی والدہ دے الفاظ، ابراہیم علیہ السلام دی بیوی دے الفاظ، آپ عرض کر دیا نے جس طرح مرضی جاؤ، جویں مرضی جاؤ، جتھے مرضی جاؤ، جدے حکم تے چھڑ چلے ہو سانو ضائع نہیں کرے گا، راکھیاں آپ ہی کرے گا۔ کیسے الفاظ نے، پھر اتھے ان دعا پتہ کی تھی، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تہوی الیہم، اگے کر صاحب، وارزقہم من الثمرات، یا اللہ ایتھے میں انہوں چھڑ کے جا رہے ہیں، میرے پروردگار میں ایتھے چھڑ کے جا رہے ہیں جتھے اجاڑ ہی اجاڑے، یا اللہ ایتھے کوئی بہار نہیں، نہ کوئی فصل ہے، نہ کوئی باغ ہے، نہ کوئی آلہ ایتھے رونق ہے، میں جنگل دے اندر بیابان دے اندر اجاڑ دے اندر چھڑ کے جا رہے ہیں، یا اللہ
عظمت والے گھر دے کول چھڑ کے جا رہے ہاں تے میری ایک درخواست ہے انہاں نوں نمازی بنا کے رکھی جب تک ایتھے رہن نمازی بنا کے رکھی تے یا اللہ لوکاں دے دل اس گھر والے پاسے مائل کر دیں سبحان اج تسی ویکھ لو آج تسی دیکھ لو ابراہیم علیہ السلام دی دعا جھڑا بندہ پہلی وار ویکھ کے آیا دوسری واری ویکھن نو تڑپدا ہے تیجی وار ویکھن نو ترسدا ہے چوتھی وار تڑپدا ہے پنجویں وار ستویں وار دسویں وار 12ویں وار 14ویں وار 18ویں وار 25ویں دفعہ 27ویں دفعہ 29 چک والے 29ویں دفعہ 30 31 32 33 34 35 36 37 دفعہ اس واسطے اے گناہگار بیکار آج انکسار منظور 37 وار اللہ مکے مدینے لگیا ہے دل اجے بھی تڑپدا پیا کہ کدوں 38ویں وار اللہ لے جائے گا دعا کرو اللہ سارے مکے مدینے لے جائے یا اللہ لوکاں دے دل مائل کر دیں مکے وال سبحان اتنے میں تو نے ایک گل اور سنا ہوں حضرت مولانا رانا شمشاد احمد سلفی صاحب رحمت اللہ علیہ حضرت مولانا حافظ عبدالسلام پٹھوی صاحب رحمت اللہ علیہ مکہ المکرمہ دے اندر سان تہ خانے دے اندر بیت اللہ دے اندر میں بھی چلا گیا دونوں دی زیارت کر کے بیٹھ گیا سلفی صاحب رحمت اللہ علیہ نے ایک نقطہ بیان فرمان لگے منصور اللہ نے تھے فرمایا اللہ کریم نے کہ ابراہیم علیہ السلام دی دعا فَجَعَلْ أَفْئِدَةً مِّنَ النَّاسِ تَهْوِي إِلَيْهِمْ اللہ لوگوں کے دلوں کو اس گھر کی طرف مائل کر دے انہیں ایک نقطہ بڑا بیان کیا فرما دے نے اللہ کریم نے تھے دل نہیں آکھیا قلوب نہیں آکھیا قلوب بلکہ اللہ پاک نے فؤاد آکھیا فؤاد افیدہ کیا فؤاد دی جمع افیدہ قلب دی جمع قلوب فجعل افیدة من الناس تہوی الیہم یا اللہ لوگاں دے دل اس گھر وال مائل کر دے سلفی صاحب نے نقطہ بڑا بیان فرمایا فؤاد انہاں دلانوں کیا جاندہ ہے جڑے دل 100 بار ویکھن بیت اللہ نو تے رجن نہ کہو سبحان 1000 بار ویکھن 1000 بار ویکھن تے رجن نہ 10,000 20,000 50,000 لاکھ وار ویکھن تے رجن نہ میرے دوستو کروڑ وار ویکھن تے رجن نہ ارب وار خرب وار سکم وار بار بار ویکھن تے رجن نہ انہاں دا دل نہ پرے افیدہ انہاں دلانوں آکھیا جاندہ ہے جیڑے ہر روز بھی لکھ لکھ وار ویکھن تے پھر بھی نہ رجن میرے دوستو میرے عزیزوں میرے بھائیوں اللہ سبحانہ و تعالی نے کیسا پیار مکے دا لوگاں دے دلان دے اندر پایا کیسی محبت اللہ پاک نے لوگاں دے دلان دے اندر مدینہ پاک دی پائی ہے اور میں تھے نبی علیہ السلام دی ذات پاک دا فرمان پاک یاد ہے نبی علیہ السلام فرمان دے یا اللہ ساڑھے دل جو مدینے دی محبت پا دے یا اللہ مکے دے نالوں بھی زیادہ محبت مدینے دی پا دے تے اگلی گل بھی سنیا جے یا اللہ میں کو اور دعا کرنا وہاں مکے نالوں دونیاں برکتاں مدینے نو عطا فرما دے میرے دوستو میرے پاک پیغمبر علیہ السلام دیاں کیسیاں پیاریاں گل تو حضرت ابراہیم علیہ السلام دے الفاظ دیکھو فرما میرے ابراہیم چھڑ کے آ جو انہوں اجاڑ دیا چھڑ کے آ گئے یا اللہ جی میں چھڑ کے آ گیا اللہ جی تے اللہ سبحانہ و تعالی نے پھر ایک اور گل بھی سنو
मालिक ने किड्डा करम फरमाया। अज उथे रौनकां वेखो, इन्न सफा वल मरवता मिन शाइरिल्लाह फमन हज्जल बैत अवे तमरा फला जुनाह अलैहि अन यतव्वफ बिहिमा वमन ततव्वा खैरन फइन्नल्लाह शाकिरुन अलीम। सफ़ा मरवा, सुभान। सफ़ा मरवा इस्माइल अलैहिस्सलाम दी वालदा दा दौड़ना अल्लाह ने कुरान बना दिता, मालिके कायनात ने कुरान बना दिता। ते ज़मज़म दा पानी मैं सदके जावां इस्माइल अलैहिस्सलाम दियां एड़ियां दे थल्लियों जारी फरमा दिता। ऐसा पानी जिहदे बारे नबी अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा भुख दा भी कम देंदा है, प्यास दा भी कम देंदा है। ज़मज़म, आबे ज़मज़म हर बंदा कहंदा कोई 29 चकदा बंदा जाए हज करन वास्ते, उमरा करन वास्ते। भाई रफीक मैनू पानी पिया, भाई सदीक मैनू पानी पिया, इलियास मैनू पानी पिया, रमज़ान मैनू पानी पिया, अली हसन मैनू पानी पिया, मैनू पानी पिया। यार मैं पानी पीना चाहना वा, क्या बात है आबे ज़मज़म दी। इंज कर मैनू मक्के दा पानी पिया ते मैनू मदीने दियां खजूरां खवा। हर बंदा तरसदा, हर बंदा तड़पदा। ऐसियां प्यारियां खजूर, ऐसा प्यारा पानी। मेरे दोस्तों, मेरे अजीज़ों, इत्थे हर बंदा जनाब उस पानी का तज़किरा कर रहा है। हर बंदा पानी पीण नूं तरसदा है। मैं आबे ज़मज़म पीवां, मैं आबे ज़मज़म पीवां, आबे ज़मज़म पीवां। भावें एक घुट मिल जाए, 2 घुट मिल जान, 4 घुट मिल जान, गिलास मिल जाए, जग मिल जाए, अगर पूरा कैन मिल जाए, कोई दोस्त वास्ते लैके आए, मैं तेरे वास्ते पूरा कैन लैके आया आबे ज़मज़म दा। ये कहंदा तू मेरे वास्ते सोना भी लैके आउंदा मैं इन्ना राजी ना हुंदा, तू आबे ज़मज़म लैके आ गया। मोमिन आदमी बड़ा खुश हुंदा। अच्छा, आबे ज़मज़म दा इन्ना मकाम है ते मैं सदके जावां आबे कौसर दा कितना मकाम होए। एहसान इलाही साहब बात सुनने वाली जे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना आतोइना कल कौसर फसल्लि लिरब्बिका वन्हर इन्ना शानिअका हुवल अबतर। ऐसा प्यारा पानी, ठंडा पानी, मिठा पानी। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दी ज़ात पाक ने फरमाया, आप फरमाते ने हम मेरे हौज़ दा पानी बर्फ तो ठंडा होएगा, दुध तो चिट्टा होएगा, शहद दे नालों मिठा होएगा, 50,000 साल दा दिन होएगा। जेड़ा एक बारी पी लवेगा जन्नत च जान तक प्यास ही नहीं लगेगी। अल्लाह सारे नसीब फरमाए। सारे आखो आमीन। शाहकोट दे कोलों लंघ के आ रहे सां ते उत्ते ना रेड़ी एक बंदे ने लाई सी सड़क दे नाल, कोई इमली दा ते आलू बुखारे दा शरबत पिया रहा सी। मैं यार एक गिलास सानू भी पिया दे। उत्ते लिखिया की सी, पियो ठंडा ठंडा बोलो मीठा मीठा। ठंडा ठंडा पियो, मीठा मीठा बोलो। ये भी सानू मौलवियों बड़ा सबक है कि खीर खाओ मीठी मीठी और तकरीर करो जरीली जरीली। बल्ले ओ मौलवियो, तुहानू लै 17वीं वाला, तुहानू बल्कि लै 16वीं वाला, 15वीं वाला, 14वीं वाला, 13वीं वाला। तुहानू कदों समझ आएगी चौल तुहानू लोग खुआन, तुहानू फिर जनाब पुदीने दा कावा पियान, फिर तुहानू चाह पियान, फिर तुहानू जनाब हलवा खुआन, फिर तुहानू खीर खुआन, मिठे चौल खुआन, तुहानू जनाब जरदा ते पलाओ खुआन और वधिया तो वधिया खाने तुहानू पका के खुआन। तुसी तकरीर वास्ते खड़े होवो ते जहरीलियां तकरीरां इन्नियां करो, बंदे नाल बंदा ना रहन दियो। तुसां भी ते क़यामत नूं जवाब देना है। ओ मर जाओ, खाओ खीर ते वधिया करो तकरीर। पिंड वाले मसीते आउण
تے ساری زندگی نمازیں ہی پڑھ دے رہن آکھن یار ایک باری ایک مولوی آیا سی ساری زندگی واسطے او دی تقریر سانو اللہ دے گھر دا فقیر بنا گئی اس طرح دے الفاظ بندے آ تو حکم من لے میں بھائی عبداللہ یاسین صاحب نو مبارک دینا میاں محبوب صاحب نو مبارک دینا اے جوڑی اللہ پاک نے دین دے خادماں دی جوڑی قرآن و سنت دے پروانیاں دی جوڑی خوش نصیباں تے بخت بلنداں دی جوڑی ساڑھے کول 29 چک دے اندر آئی انہاں دونوں دے بارے دعا بھی کرو تے پیغام ریکارڈ کر کے بڑی بڑی دور پہنچا رہے ہیں بندے آ تو حکم من لے سونے رب دے زندگی دے سا نہیوں مل لب دے موتوں پیچھے ویلا نہیوں ہاتھ آونا نیکیاں کمال ہے جنا نال جاونا تو انہوں میں لقمان علیہ السلام دی ایک گل سنا لقمان علیہ السلام کتنے پیارے اللہ دے بندے بچپن دے اندر ایک بندے دے غلام سن ایک بندے دے غلام سن وہ بندہ کہن لگا دمبا ذبح کر دمبا ذبح کیتا او دیاں بوٹیاں بنائیاں او بندہ کہن لگا جیڑا سب تو ودیا گوشت او لیا کے مینوں پکا کے کھوا لقمان صاحب نے کی تھا دل اور زبان بوٹیاں بنا کے دل اور زبان بڑے پیار دے نال پکائی اور بڑے پیار دے نال تڑکا لایا انہوں بھنیا لیا کے مالک دے سامنے رکھیا اے جی دل اے زبان کھاؤ اگلے دن فرمان لگے پھر جناب دمبا ذبح کرو اور سب تو جیڑا او دے وچوں برا حصہ ہے نا وہ لیا کے میں پکا کے کھاؤ انہاں کی کیتا دمبا ذبح کیتا پھر زبان دیاں بوٹیاں بنائیاں دل دے ٹکڑے کیتے پکا کے تڑکا لا کے پلیٹ ہی رکھ کے لو جی کھاؤ وہ یار اگلے دن بھی تو یہ ہوئی کھوایا تو انہیں میرا مطلب ہے کیڑی شے کھوا رہے ہیں غلط چیز سب تو بری چیز تو لے کے آگے میں کہ چنگی لے آتے تھا بھی یہ ہوئی ماڑی لے آتے تھا بھی یہ ہوئی ایک ہی معاملہ فرمان لگے حضرت ناراض نہ ہو سب تو چنگی بھی یہ وے تے ماڑی بھی یہ وے اگر دل چنگا ہے تے بندے ورگا بندہ ہی کوئی نہیں تے جے زبان چنگی ہے تے وہ دی قسمت ورگی قسمت ہی کوئی اگر یہ دل نہیں صحیح زبان نہیں صحیح پھر بندہ بدبخت بد نصیب ہے جدی زبان بھی چنگی نہ ہوئے جدا دل بھی صحیح نہ ہوئے نبی علیہ السلام نے اس سے واسطے فرمایا نا پورے وجود دے اندر ایک بوٹی ہے اگر وہ صحیح ہو جائے سارے دا سارا وجود صحیح ہے اور پورے وجود دے اندر ایک بوٹی ہے اگر وہ خراب ہوئے سارے دا سارا وجود خراب ہے نبی علیہ السلام نے فرمایا الا خبردار اے دل ہے دل اور ایک اللہ والے نے ترجمہ کیتا کیا بات دل بستی یا مالک مولا دی انو سمجھی نہ قبر شاد اولادی رکھ آسو سالا اولادی سب ٹیریاں دل تھیں ٹا دے توں سائیں وحدت ناد وجا دے توں دل قدسیاں دے تڑپا دے توں جیڑی اکھ جگراتا کٹ دی نہیں وچ سجدے اتھرو سٹ دی نہیں جتھوں روکیے اتھوں ہٹ دی نہیں تتا اس وچ سرب لگا دے توں تے گل سن والی جے جتھے بمب جا ڈگن قدوسیاں دے رانا علی حسن صاحب توجہ فرمایا جے میرے بھائی رمضان صاحب دھیان کریا جے جتھے بمب جا ڈگن قدوسیاں دے اوتھے چل نہیں ہو سکدے روسیاں دے کانوں ڈگ پیا کھو مایوسیاں دے اٹھ بانگے بانگ سنا دے توں تے بڑی پیاری گل کی تھی ہے بندے نے واہ لذت رات کھلونے دی
हथ बन के कैदी होने दी, सोने रब दे सामने रोने दी, यारा रो रो अरश हिला दे तू। ते बड़ी प्यारी गल करते हैं, बड़ी प्यारी गल, वावा वावा लज्जत रात के आमंदर, बड़ी बरकत रब दे नाम अंदर, बड़ा नशाए वहदत दे जाम अंदर, साकी दे एक प्यास बुझाने नू, रब्बा दे दीदार दीवाने नू, पा खैर मलंग मस्ताने नू। कैसी प्यारी गल है। मालिक दे नाल इंसान दा ताल्लुक होए, रब दे सामने इंसान खलोए, मालिक ते भरोसा करे, मालिक नाल मुहब्बतां करे, अपने मालिक नाल प्यार करे, अपने मालिक ते तवक्कल करे। इन्नमल मुमिनूना अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाह वजिलत कुलूबुहुम व इज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना व अला रब्बिहिम यतवक्कलून। अल्लज़ीना युकीमूनस्सलात व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून उलाइका हुमुल मुमिनूना हक़्क़ा लहुम दरजातुन इंदा रब्बिहिम व मग़फ़िरतुन व रिज़्क़ुन करीम। अल्लाह दे नाल प्यार करने वाले, क्या बात, अल्लाह नाल प्यार करने वाले दियां क्या बातां ने। इस वास्ते मेरे दोस्तों, मेरे बुजुर्गों, मेरे भाइयों, एक गल तुहानू होर सुनावां हज़रत लुकमान अलैहिस्सलाम, बड़ी प्यारी गल, बड़ी प्यारी बात। जिस आप बचपन तो जवानी में चले गए ते शौक सी बड़ा जनाब हिकमत दा बड़ा शौक, हिकमत दा बड़ा ज़ौक, धना बड़े सन, समझदार बड़े सन, हयादार बड़े सन, वफादार बड़े सन, बड़े ईमान वाले, बड़ी इज्जत वाले, बड़े वकार वाले। हिकमत सीख ली। बंदा एक ना दवाई लैन नहीं सी आउंदा, सारे बंदे आंदे सन, एक नहीं सी आउंदी। फलां आया, फलां आया, फलां आया, इधरों आया, इधरों आया, उधरों आया, इधरों आया, एक बंदा दवाई लैन वास्ते नहीं सी आउंदा। आप फरमांदे ने यार दस तू क्यों नहीं आउंदा। गल बड़ी सुनने वाली। कहना जी मैं तुहानू एक गल दसना, तुसीं आप ही फैसला करें। ਇਹ ਤੁਹਾਡੇ वास्ते भी गल बड़ी जरूरी जे, सारिਆਂ वास्ते कसमे पल्ले बन ले। भाई अब्दुल्ला यासीन साहब रिकॉर्डिंग कर रहे हैं, मियाँ मेरे दोस्तों महबूब साहब रिकॉर्डिंग कर रहे हैं। बड़ी बड़ी दूर बात जाएगी, हर बंदा समझे, हर बंदा पल्ले बने, हर बंदा जनाब दिलो दिमाग के अंदर इस चीज़ नू जगा दे। बड़ियां कम दियां चीज़ां, धनावां दियां गल्लां, समझदारां दियां गल्लां, दीनदारां दियां गल्लां, सियाणियां दियां गल्लां, मैं सदके जावां हयादारां दियां गल्लां, वफादारां दियां गल्लां। ओ यार तू क्यों नहीं होंदा? सारा पिंड होंदा है, सारा इलाका होंदा है मेरे को दवाई लैन वास्ते। गल्लां याद कर लो। मैं अल्लाह जानदा थकिया बड़ा वां। मैं इधरों कराची जो गया ना, वापसी ते टिकट ना मिल सकिया, इन्ना रश सी। मैनू 19 घंटे सफ़र करके ना डैवो ते 19 घंटे सफ़र करके ते आरफ वाले आके जुमा मैं पढ़ाया। 11 बजे मैं जुमा पढ़ाने वाली मस्जिद पहुँचा। उस तो बाद अजे तक मेरी तबीयत सही नहीं हो रही, लेकिन मैं जिहड़ियां गल्लां तुहानूं सुना रहा, रब दी कसम इन्हां गल्लां नाल मेरी थकावट लै रही है, मेरे सीने विच ठंड पै रही है। मेरा यकीन है इन्हां गल्लां नाल तुहानूं भी सुकून आ रहा है, अर्श वाला तुहाडे ते अपनियां रहमतां बरसा रहा है। गल बड़ी सुन, तू नहीं भाई दवाई लैन आउंदा, वजह की? उसके अल्फाज सुनना जरा। कहंदा हकीम साहब मैं तुहानूं एक गल दसन लगा, मैं तुहानूं एक गल दसन लगा हकीम साहब, मेरी गल ध्यान नाल सुन लो, फैसला तुसां आप ही करना। हकीम साहब मैं हर रोज़ जिस्मानी गुसल करना वा। हेलो, या तो बंदे का पुत्र बन के बाहर निकल जा, तो या
بہ جا اینو بند کرو جی دروازے میں جناب تین گلاں جناب حکیم صاحب میریاں یاد کر لو تسی ہے تے حکیم ہو پر میں تانوں اپنیاں تین گلاں سنانا چاہنا سنا بھائی میں جی ہر روز جسمانی غسل کرنا جسم دے واسطے تازگی واسطے ہر روز میرا معمول ہے سیال ہوئے یا گرمی ہوئے موسم بہار ہوئے یا موسم خزاں ہوئے بارش ہو رہی ہوئے آندھی ہوئے طوفان ہوئے حکیم صاحب میں ہر روز نہانا ہوندا ہے پاویں جے ہو جیا موسم ہوئے میں جسمانی غسل روز کرنا ایک گل دوسری گل سے میں غسل جنابت 8 دنوں بعد کرنا جمعے رات جس دن ہوندی ہے نا پاک پیغمبر علیہ السلام نے اس دن جمعے والے دن پھر غسل جنابت کرن دا بڑا شان اور مقام بیان فرمایا ہے میں 8 دنوں بعد غسل جنابت کرنا تے حکیم صاحب میں مہینے بعد جلاب لینا وا جے کوئی پیٹ چ رولا گولا ہوئے تو نکل جائے دھیان نال سن لیا جی ہر روز میں نہا لینا اور میں شادی شدہ وا 8 دنوں بعد میں غسل جنابت کرنا وا اور میں 1 مہینے بعد جلاب لے لینا تاکہ کھان پینے چ کوئی وعدہ گھاٹا ہو جائے تو پیٹ صاف ہو جائے حکیم لقمان فرماندے نے او بھائیا تو ساڈے کول کی لین ہونا تو تے آپ بہت بڑا حکیم تیری روٹین ہی بڑی ودی ہے تیرا طریقہ کار بڑا اچھا تیرا طریقہ کار بڑا اچھا تیرا طریقہ کار بڑا اچھا تیری روٹین بڑی اعلیٰ ہے تو ساڈے کول دوائی لین واسطے کی ہونا ہے تیرا طریقہ کار ہی بڑا بہترین تے کامیاب تے کامران ہے ایک حکیم مدینہ پاک چاہے اور مدینہ پاک چاہ کے نا بہ روے کرے نہ کوئی دوائی لوے کوئی مریض نہ آوے تے انہوں نا مدینے والے یہ نہیں سن کہنے اور کوئی شاہ وکی لو ساڑھا صاحب لو اور کوئی کیپسول دیتا ہی کسے نو کوئی پھکی شکی دی کوئی دیتی یا ڈبی کے اسے تری ڈبیاں لے کے بیٹھا ہے نا نا سارے کہیں حکیم صاحب السلام علیکم کی حال ہے ٹھیک ٹھاک حکیم ایک دن آپ ہی کہنے لگا اللہ دے حبیب علیہ السلام جی میں جانا چاہنا ہوں میں اجازت دے دی تھی جائے میں اجازت دے دی تھی جائے میرے کولوں کوئی دعائی نہیں لیندا میرے کولوں کوئی دعائی نہیں لیندا سونیوں میں اجازت دے دی تھی جائے میری سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم بولے نبی علیہ السلام نے لب مبارک کھولے مدینے والے سونے نے موتی رولے سبحان اچھی آواز نہ ایک باری پھر آکو آپ فرماندے نے صبح شام دے ذکر کردے نے ذکر اذکار جو میں وظائف دسے نے اے صبح شام دے اذکار کردے نے میری سنت دے مطابق نمازاں پڑھ دے نے اور میرے طریقے دے مطابق کھانا کھاندے نے میرے طریقے دے مطابق آرام فرماندے نے میرے طریقے دے مطابق اٹھ کے دعا پڑھ دے نے اور اکثر وضو وچ رہندے نے اور زبان دی حفاظت کر دے نے اور ذکر اذکار کر دے نے فرمایا حکیم صاحب تساں جانا ہے تے چلے جو انہاں نوں عرش والا بیمار ہی نہیں ہون دیندا ہے تے میرے دین تے چلے جائے اور میرے دوستو دین دی پابندی کرو کئیاں بندے نماز کہی نماز اسی جی ملنگ اسی ملنگا مولانا صاحب اسیاں ملنگ سانو نہ کرو تنگ اساں پیتی ہے پنگ مولوی جی سانو نہ کرو تنگ میں سن جے ملنگ بن نہیں تے سن بن بندے آ ملنگ مستانہ پھڑ مرشد کامل جوانا آ تینوں میں وخانا ہے حسن حسین دنانا انہاں دی کریں گا جے تابع اداری ملے گی جنت دی سرداری اجے بھی آواز نہیں آئی اکلا گلاب جامن سبحان اللہ کہندہ سارے سبحان اللہ کہو
بن بندیا بندیا احسان علی صاحب گل سور نال سننا بن بندیا بن بندیا ملنگ مستانہ پھڑ مرشد کامل جوانا آ تینوں میں وخانا ہے حسن حسین دنانا انہاں دی کریں گا جتاب اداری ملے گی جنت دی سرداری گانے سننے ویراوے ہوئے قرآن تو دور میں آکھاں تینوں تو اج توبہ کر لے ضرور دین والے آ جا ہو جاوے تیرا دل نور و نور دین والے آ جا سن کے اذان آ جا جلدی مسیحیت نو من لے سجنا تو قرآن تے حدیث نو کھڑی اڈی کے مومنہ وے تینوں جنت دی حور دین والے آ جا ساری دنیا دے مسلمانوں اللہ نمازی بنا دنیا دے کماں وچ بڑا مصروف ہویوں کر کر کے کم تو چکنا چور ہویوں بن کے میت ایک دن ہو جانے مجبور دین والے آ جا ہو جاوے تیرا دل نور و نور دین والے آ جا ایک گل تانوں اور سناواں کدے لوگ دین والے سن اور دین دے معاملے شرماندے نہیں سن دین تے عمل کر دے سن امام شافعی رحمت اللہ علیہ سانو شافعی نال محبت ہے احمد بن حنبل پیارا ہے مالک نو اسی سمجھنے آ کہ ولی خدا دا پارا ہے امام ابو حنیفہ ساڈی اکھاں دا تارا ہے اسی ہر دی عزت کرنے آ ہر ایک دا شان دلارا ہے پر اسی اماماں دے نام دے اتے اپنا مذہب چلاوندے نہیں اسی چھڈ محمد عربی نو نہ ہور کسے دا لاوندے نہیں ساڈا مذہب مدینے والے دا اسی اسے دا نام لینے آ کسے ہور دا مذہب جائز نہیں اسی ٹھوک وجا کے کہنے آ بزرگی بزرگاں دی بے شک بجائے گل سنن والی بزرگی بزرگاں دی بے شک بجائے پر گھاٹے نفع دا تے مالک خدا ہے امامت امامہ دی بے شک بجائے پر اطاعت دے لائق رسول خدا ہے الحمدللہ سجود غفور نو کرنے آ درود حضور تے پڑھنے آ مل کے کہو ہمارا صلی اللہ علیہ وآلہ وسلم امام شافعی رحمت اللہ علیہ ایک دن اپنے شاگرداں فرمان لگے یار میرے واسطے کوئی رشتہ لبو اے گلاں بڑیاں کم دیاں سنن والیاں نے میرے واسطے کوئی رشتہ لبو تے نال فرمان لگے خوبصورت رشتہ لبیا جے تیسرے دن دوسرے دن بھی یہ ہوئی گل شاگرد پتہ کی کہندے استاد جی نہ تسی تہجد گزار کہندے ہو نہ تسی قرآن پاک دی حافظہ نہ قاریہ نہ عالمہ نہ مبلغہ نہ جناب اشراق پڑھن والی نہ قرآن پڑھن والی نہ پردہ کرن والی تسی تیسری وار اے ہوئی بات کہہ رہے ہو خوبصورت رشتہ لبو خوبصورت رشتہ لبو خوبصورت رشتہ لبو ہن امام صاحب دے الفاظ سنے امام صاحب فرماندے نے تسی مینوں پہلا دس دیو حافظ ہے قاری ہے عالم ہے مبلغ ہے نمازن ہے تہجد پڑھ دیئے روزے رکھ دیئے اشراق پڑھ دیئے قرآن پاک دی تلاوت کر دیئے اور جس وقت تسی میں نو دکھاؤ تے او خوبصورت نہ ہوئے تے میں مطمئن نہ ہوا تے میں اللہ دا مجرم بنا پھر آسمان تو آواز آئے گی نمازن چھڑ دیتی یا نمازن نو پسند نہیں ہو کیتا تہجد نو قرآن نو درود پاک نو نماز نو تلاوت قرآن پاک نو اور پردے نو اور تہجد نو اور ذکر اذکار نو پسند نہیں ہو کیتا جا شافی تو مینو پسند نہیں تو میری نمازن بندی نو پسند نہیں کیتا جا شافی میں تینو پسند نہیں فرمایا پہلا مینو خوبصورتی دے بارے دسو اگر نماز نہیں بھی پڑھ دی
بعد وچ نماز دا کیا جا سکتا ہے؟ پردہ نہیں کر دی بعد وچ پردہ دسیا جا سکتا ہے، اگر قرآن نہیں پڑھ دی بعد وچ قرآن پڑھایا جا سکتا ہے۔ وہ کڈے سیانے لوگ۔ میرے بھائی خلیل دیو صاحب تشریف فرمانے دین تو بڑا رشتہ جہان تے ہور کوئی نہیں، تاں تے نبی علیہ السلام نے فرمایا کہ شادی کرن لگیاں ایک نظر ویکھ لو، واہ مدینے والے سونیا تساں تے کوئی گل رہن ہی نہیں دیتی۔ اگر دنیا نہ اس گل نو منے تے لوکاں دے نصیب، باقی پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ساریاں گلاں سنا دیتی، نبی علیہ السلام نے ساریاں گلاں سنا دیتیاں نے۔ اس واسطے میرے دوستو ملنگ نہ بنیے، قرآن و سنت دے پابند بنیے، ملنگ نہ بنیے، قرآن و سنت دے پابند بنیے، ملنگ نہ بنیے، قرآن و حدیث دے پابند بنیے، خوش نصیب تے بخت بلند بنیے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے حبدار بنیے، اللہ دے عبادت گزار بنیے، حیادار بنیے، وفادار بنیے۔ میں صدقے جاواں پاک پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے، صحابہ کرام نال پیار کرنے والے بنیے، اللہ دے قرآن دے محب بنیے، محمد دی سنت دے محب بنیے۔ آکھو صلی اللہ علیہ وآلہ۔ یہ تو ملنگ بنن نو کئی پھر دے پیندا دورا دورا پنگ دا، پیندا دورا دورا پنگ دا، ننگے جسم شرم نہیں لنگ دا، لکھ لعنت ہو جے ملنگ دا، جس شرم حیا نو گوایا، ہتھی گجرا تے گل وچ جنگ نے، اے مولا علی دے ملنگ نے، رل چلے شیطان دے سنگ نے، نال ٹولاں نے شور مچایا۔ جناب علی دا نام بدنام نہ کرو، خدا پاک دی قسمیں علی تے رب دی زمین دے اتے خوش نصیب تے بخت بلند سی، قرآن تے مدینے والے دے فرمان دا پابند سی۔ تے گل سنن والی جے دوجے سائیں نبی دی سونے نبی دی شریعت اندر نہ پوجی قبر تے مندر، جیڑے بن دن مست کلندر انہاں کچھ بھی نہیں ایتھوں پایا، جیڑے علی دے ملنگ جیڑے منہ نال ایویں چھکا ہی کہندے نے، جیڑے علی دے ملنگ لاندے سوٹا پیندے بھنگ مارو جوتیاں نشنگ۔ جناب علی تے انہاں گلاں دے ایسا نہیں بڑے خلاف، قسمیں نہ سگرٹ نہ حکا، کئی بندے حکے تے بیٹھے ہون نا تے کمال گلاں پہ کرن گے، کہن گے اے حکا جناب قبض توڑ دا، دس وہ گل ہے کرنا اے نال جی بندے نوں قبض نہیں ہوتی۔ کئی آخدے حکے دے بہت فائدے، حکا بندے دا شان وداوندا ہے، جتھے جھٹ بندہ لے کے بہ جاوے اوتھے فٹ میلہ لگ جاوندا ہے، جویں شمع تے ہون پتنگ کٹھے ہر کوئی اے دے گرد کرلاوندا ہے، کٹا چونگدا جس طرح مجھ تائیں اینوں ہر کوئی چونگنا چاہوندا ہے۔ مینوں واری دے یار، مینوں واری دے، مینوں چھڈو یار، کی کر دے اللہ دیو بندیو۔ قرآن والے پاسے آؤ، نبی علیہ السلام دے فرمان والے پاسے آؤ۔ جڑی بات تو انہوں دس رہے آساں حضرت ابراہیم علیہ السلام، دیکھو نا اگ بھی سٹے گئے، الفاظ کی نے، یا اللہ جس طرح تسی آسمان تے کلے ہو، میں تہاڈا بندہ ابراہیم زمین تے کلا ہاں، اس وقت میں تہاڈی توحید دا اعلان کرن والا تہاڈی زمین تے کلا ہاں۔ اور حضرت ابراہیم علیہ السلام دے الفاظ جدو آگے ہی سٹے گئے، حسبی اللہ و نعم الوکیل، میں صدقے جاواں، کہہ رہے ہیں مینوں اللہ ہی کافی ہے، مینوں اللہ ہی کافی ہے، مینوں اللہ ہی کافی ہے۔ 29 چک والے ہو مرکزی مسجد دے اندر کہہ دیو سانو اللہ ہی، ادھر والے بھی بولو سانو اللہ ہی، سانو اللہ ہی کافی ہے۔ سبحان اللہ کریم ایڈے مہربان قدردان مہربان اللہ سبحانہ و تعالی فرما رہے ہیں میرے ابراہیم علیہ السلام نے فرمایا حسبی اللہ۔ اگلی گل سننا، جدو صحابہ اکرام نو کیا جاندہ سی نا، صحابہ نو اگے نہ جایا جے، کافر جڑے نے تو انہوں مار دین گے، کافر کٹھے ہوئے نے، الو دے پٹھے تے ہو گئے نے کٹھے، پانے گتاوا تے مانگ دے نے پٹھے، کافر کٹھے ہوئے تو انہوں کافر مار دین گے، لہذا ادھر نہ جائے۔ تے صحابہ کی کہیں دے سا الذین قال لهم الناس
الذین قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم ایمانا وقالوا حسبنا اللہ ونعم الوکیل فانقلبوا بنعمت من اللہ وفضل لم یمسسهم سوء واتبعوا رضوان اللہ واللہ ذو فضل عظیم۔ انہوں نے ایمان بات جانا کافراں دے بارے سن کے نا کافر اتنے کٹھے ہونے تو مار دین گے، چلو جو واپس چلے صحابہ دا ایمان ود جاندہ سی، ڈرن دی بجائے ایمان ود جاندہ سی، تے کہیں دے سان ساڑھے نال تعداد دی گل نہ کر، سانو اللہ دی ذات تے اعتماد ہے، سانو اللہ ہی کافی سبحان۔ آقا کے اصحاب ستاروں کی طرح ہیں، اسلام ہے اسلام ہے اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہیں، اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہیں۔ ابو بکر عمر حیدر عثمان دیکھیے، اسلام ہے مسجد وہ میناروں کی طرح ہے۔ سارے مل کے آکھو سبحان اللہ۔ اسلام ہے اسلام ہے اسلام ہے اسلام ہے مسجد وہ میناروں کی طرح ہے، اسلام ہے مسجد وہ میناروں کی طرح ہے۔ بات میری سن لو اور غور کر لو، بات میری سن لو اور غور کر لو، آقا ہے قرآن وہ سپاروں کی طرح ہے۔ اور میں صدقے جاواں کڈے وفادار سا نبی علیہ السلام دے یار، دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، وہ لوگ کائنات میں سردار ہو گئے۔ ابو بکر عمر حیدر عثمان دیکھیے، ممتاز یہی دوستوں میں چار ہو گئے۔ وار کیا تھا جب بھی کسی نے رسول پر، کسی نے رسول پر وار کیا تھا، جب بھی کسی نے رسول پر، اصحاب پیارے بیچ میں دیوار ہو گئے، اصحاب پیارے بیچ میں دیوار ہو گئے۔ آواز دی نبی نے جب میدان بدر میں، جب میدان بدر میں، جب میدان بدر میں، آواز دی نبی نے جب میدان بدر میں، سب یار جان دینے کو تیار ہو گئے۔ ایڈے پیارے سانو۔ میں اگلے دن ایک نظم سنی ہے، ایک بی بی نے پڑھی، تو میں بھی وہ دے بچنا پھر بی بی بن کے پڑھی، کیونکہ بی بیاں دا بھی حق ہے قرآن و سنت نال پیار کر۔ منصوب انہیں اپنے حل کی تھی، بی بی نے اپنے بارے، لیکن میں بھی اسی طرح ہی پھر گل بڑی، او پتر اوئے بندے دیا پترا، گل بڑی سنن والی جے، توجہ فرمایا جے، بات بڑی سنن والی جے۔ نہیں کوئی اوقات اوگن ہار دی، جے ہو جیوی میں ہاں سرکار دی۔ مر جو سبحان اللہ تے آگے ایک باری پھر آکھو، نہیں کوئی اوقات اوگن ہار دی، جے ہو جیوی میں ہاں سرکار دی۔ رب دا یار، رب دا یار تے نبیاں دا سردار ہوئے، رب دا یار تے نبیاں دا سردار ہوئے۔ بیمار پرسی کرے غریب بیمار دی، جے ہو جیوی میں ہاں سرکار دی۔
ایک آیت پڑھ دیاں رات ساری گزر گئی، امت دی خاطر رب کے روندیاں رات ساری گزر گئی، بات کی دساں سونے نبی غم خار دی، جی ہو جیوی میں ہاں سرکار دی۔ ہن میں تانوں 4 صحابہ دے بارے گل سبحان محبت کرن والیاں محبتاں کیتیاں نے، محبت کرن والیاں محبتاں کیتیاں نے، مثال نہیں ملدی لوکوں یار غار دی، جی ہو جیوی میں ہاں سرکار دی۔ اج بھی کفر نام سن کے کمبدا اے، 29 چک والیو، اج بھی کفر نام سن کے کمبدا اے، کنی ہیبت سونے عمر جرار دی، جی ہو جیوی میں ہاں سرکار دی۔ حیاواں تے وفاواں دا سلسلہ جاری ہے، حیاواں تے وفاواں دا سلسلہ جاری ہے، کیا بات سی عثمان سونے حیادار دی، جی ہو جیوی میں ہاں سرکار دی۔ تے گل بڑی سنن والی جو 29 چک والیو، مرحب نو آکھیا پہلا وار کر لے توں تلوار دا، مرحب نو آکھیا علی پیارے نے، مرحب نو آکھیا پہلا وار کر لے توں تلوار دا، کتنی جرت سونے حیدر کرار دی، جی ہو جیوی میں ہاں سرکار دی۔ میرے سونے پیارے مکی مدنی سونے پیارے سونے حضور، سفارش کرنگے قیامت نو منظور گناہگار دی، جی ہو جیوی میں ہاں سرکار دی۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول۔ 22 جون انشاءاللہ بروز اتوار بعد نماز عشاء ابتسام الہی ظہیر صاحب تشریف لے آ رہے ہیں، قیم الہی ظہیر صاحب تشریف لے آ رہے ہیں، حافظ عبدالرؤف یزدانی صاحب تشریف لے آ رہے ہیں، عثمان شاکر صاحب تشریف لے آ رہے ہیں، مولوی منصور بھی آ رہے ہیں، نکا جی نا کی دعوے، مولانا حبیب الرحمان مدن پوری صاحب تشریف لے آ رہے ہیں۔ 22 جون انشاءاللہ بعد نماز عشاء منڈا پنڈ دے اندر مولانا خلیل دیو صاحب حفظہ اللہ تعالی خطیب اسلام دے مرکز دے اندر علامہ مین بازار جلسہ علامہ ابتسام الہی ظہیر صاحب علامہ شہید رحمت اللہ علیہ دے پیارے بیٹے وہ تشریف لے آ رہے ہیں، میں بھی حاضری دیاں گا، اور اسی طرح مولانا قیم الہی ظہیر صاحب، مولانا عبدالرؤف یزدانی صاحب، مولانا عثمان شاکر صاحب، سارے احباب تشریف لے آ رہے ہیں، سارے ضرور جایا جے، ضرور اس جلسے نو کامیاب کرے آئے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم انصر الاسلام والمسلمین، اللہم اید الاسلام والمسلمین، ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم۔ اللہم انصر الاسلام والمسلمین، اللہم اید الاسلام والمسلمین۔ سارے دعا کرو خطیب اسلام مولانا محمد صدیق مدن پوری صاحب رحمت اللہ علیہ اللہ جنت الفردوس عطا فرمائے۔ یا اللہ رانا علی حسن صاحب دے ابو جان نو
امی جان نو اور انہاں دے دونوں مامو جان آسم رانا آسم صاحب رانا آزم صاحب اللہ انہوں نے بھی جنت الفردوس دے اور نتی چک دے جنہیں بھی مرد عورتاں بچے جوان فوت ہو گئے اللہ سب نو جنت عطا فرمائے یا اللہ سانو اسلام تے زندہ رکھیں خاتمہ ایمان تے کریں میرے بھائی رمضان صاحب لئی دعا کرو دل دی تکلیف ہو گئی ہے اللہ میرے یار نو مکمل شفائے کاملہ عاجلہ عطا فرمائے اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ میرے پیارے بھائی جان میرے بڑی چنگے میرے بڑی محترم بھائی جان عبداللہ یاسین صاحب اللہ انہوں نے مکمل شفا دے اللہ پاک انہوں دے سارے معاملات ہی خیر کرے میرے بڑے پیارے بھائی جان محترم مکرم جناب محترم میاں محبوب صاحب اللہ انہوں دے سارے معاملات دے اندر رحمتاں ثانیاں مہربانیاں فرمائے اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد رکھے اللہ جو تیرے گھرانوں آباد کر دینے اللہ انہوں دے گھرانوں آباد فرمائے سید محمد یعقوب شاہ صاحب رحمت اللہ علیہ اللہ جنت عطا فرما یا اللہ سید ایوب شاہ صاحب مناظر اسلام رحمت اللہ علیہ اللہ جنت عطا فرما اللہ بیماران شفا دے دے فوت شدگان جنت دے دے سبحان ربک رب العزہ اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین جتیاں اپنیاں پایا جائے